حضرت سلیمان علیہ السلام نے خود پرندے نو پوچھیا کتھے سے؟ کہنے لگا جی میں سیر کردہ نا میں ایک جگہ دے کے آیا ملک سبائے، اتھے ایک ملک آئے سورج دی پرستش کر دیئے، شرک کر دیئے، تے حضور میں ویکھ کے آیا وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ، او دا تخت بہت بڑا ہے، وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ، بہت بڑا تخت ہے او دا۔ اچھا او دا تخت کڈا کو بڑا ہوئے گا جڑا سلیمان دا درباری ہے، وہ جڑا اللہ دے نبی سلیمان علیہ السلام جڑے جتھے سورج طلوع ہوندہ جتھے غروب ہوندہ ہے، ساری کائنات دا بادشاہ سلیمان، تے او درباری حضرت سلیمان دا ہد پرندہ ہر ویلے نال رہن والا، حضرت سلیمان علیہ السلام دا انجینئر سی۔ آج دے دور دی گل کران تے کی سی؟ او بولو صحیح کی سی؟ انجینئر۔ اے پانی دس سی آسمان تے اڑدا دس دیندہ سی زمین دے نیچے کتھے پانی ہے تے کتھے نہیں۔ دوران سفر پانی دی ضرورت پہندی سی تے ہد انجینئر دس سی اتھے رک جو اتھے پانی ہے تے پانی نکال لینا۔ ان نار رہندہ سی ہر ویلے، او جڑا حضرت سلیمان دے ہر ویلے نار رہن والا، انہیں آکھیا وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ، او دا تخت بہت بڑا، بلقیس نا ملکہ دا بہت بڑا تخت ہے، حضور بہت بڑا تخت ہے۔ جدوں نے آکھا نا بہت بڑا تخت ہے تے سلیمان نو خیال آیا اے ویکھا نا کڈا کو بڑا ہے، ہن رب دے نبی نو خیال آیا میں تخت ویکھاں کتنا بڑا ہے۔ صورتاں دو سن یا تے جا کے تخت ویکھ کے آواں تے یا تخت ایتھے بلا لواں۔ ادھر ملکہ بلقیس نے جدو حضرت سلیمان دا خاتم لیا نا تے انہوں خیال آیا کہ میں ویکھ کے آیا ہوں نبی کے بادشاہ ہے، کیونکہ میں تے آپ ہی ملکہ ہوں۔ انہیں بھی تیاری کر لی جے آکھے سونے تے چاندی قبول کرے گا نا تے پھر تے بادشاہ ہے، تے جے انہیں سونے چاندی وال نانا ویکھیا تو تکار دیتا تے پھر سمجھو وہ نبی ہے۔ انہیں پہلے تے چیک کرنے واسطے نوکر بھیجے، سونے دیاں اٹھاں دیکھے، وہ 2 اٹھاں لے آئے، 2 اٹھاں سونے دیاں 2 اٹھاں۔ سلیمان علیہ السلام نو خبر ہو گئی کہ او اٹھاں سونے دیاں لے کے منوں وکھان آ رہے نے۔ آپ نے جنات نو حکم دیتا سارے شہر دی زمین ہی سونا بنا دیو، سارے شہر دی زمین تے اٹھاں سونا بن گئیاں۔ ملکہ بلقیس دے نوکر جدوں اے 2 اٹھاں لے کے آئے تو انہاں ویکھیا ایتھے تے ساری سونے دیاں نے۔ اتھے جانوراں نو حکم دیتا کہ ذرا گوبر کر دیو، گویا کر دیو۔ انہاں اپنی اٹھاں چھپا لیاں، اتھے تے جانور بھی گویا سونے تے کر دینے۔ اے کوئی نبی اے انہاں اٹھاں دی کھائیاں ہی نہیں، آکھیا ساڑیاں 2 اٹھاں دی اتھے کی ہو کھاتے، اتھے تے جانور گویا بھی سونے تے کر دینے۔ او اپنی اٹھاں واپس لے کے جا کے بلقیس نو آکھیا او کوئی بڑا ہی بادشاہ، تے سونے تے جانور گویا پہ کر دینے۔ ملکہ بلقیس نو خیال آیا آپ جا کے دیکھاں، ادھروں بلقیس ڈر پئی، ادھر سلیمان نو خیال آیا ویکھاں تخت کڈا کوئے۔ جنہوں نے آ کے عرض کی تھی ایک نے حضور بلقیس بھی آ رہی ہے، آپ نے فرمایا اچھا کنی دور ہے؟ انہیں آکھا جی بس اینا کو تقریباً 3 میل رہ گیا ہے۔ کننا سفر بولے آجے کننا؟ اچھا بلقیس 3 میل دے فاصلے تے رہ گئی۔ حضرت سلیمان نو خیال آیا تخت بھی منگوانا ہے، کیونکہ جدو بلقیس آوے تے او آ کے بیکھے کہ او دے آمد تو پہلے او دا تخت تے پہنچ بھی گیا۔ اللہ دے نبی فوراً میٹنگ بلا لی، سارے آجو، جن بھی آگے، انسان بھی آگے، وزیر بھی آگے، مشیر بھی آگے۔ ہن اللہ دے نبی تخت سلیمان علیہ السلام بیٹھ کے آپ نے فرمایا ملک سبا جو تخت لے آنا ہے کون لے آوے گا؟ پڑھا قرآن نہیں بول دے سبحان اللہ، اچھا بولو، تخت لے آنا ہے کون لے کے آوے گا؟ اللہ نے قرآن جب فرمایا قَالَ عِفْرِيتٌ مِّنَ الْجِنِّ أَنَا آتِيكَ بِهِ قَبْلَ أَن تَقُومَ مِن مَّقَامِكَ۔ اللہ نے فرمایا کہ جنہ دا سردار اٹھ کے کھڑا ہو گیا کہ کہنے لگا اللہ کے نبی تخت میں لے کے آنا، فرمایا کنی دیر سے لے کے آویں گا؟ انہیں فرمایا کی تھی قبل ان تقوم من مقامک، انہیں عرض کی تھی سنے آجڑے مقام تے بیٹھے ہو، آجڑے تخت بیٹھے ہو، ذرا اٹھ کے کھڑے آواں، تسا اٹھ کے کھڑے آئے نے تخت آ جانا۔ جنہ دا سردار قال عفریت من الجن،
انا آتی کا میں لے کے آنا کدوں قبل پہلے ان تقوم من مقامک تو ہاڑے اس مقام تو اٹھن تو پہلے لے آواں گا آج بس تساں اینجی کرنا ہے تے تخت آیا ہے جن ہے نبی دی بارگاہ چ رہن والا پر آداب مرشد تو ہورے واقف نہیں سی صوفیاء آداب مرشد لکھ دینے کہ مرشد قدم دبانے ہونا توجہ ہے آداب مرشد لکھا ہے کہ مرشد قدم دبانے ہونا قدم مبارک تے مرشد نو اے نہیں کبھی حضور ہے ذرا قدم مبارک اے ادھر کریا جے میں دبال نہیں جتھے مرشد قدم نے اوتھے ہی دباندا رہے مرشد نو نہیں کہنا کہ ذرا قدم مبارک ادھر کریا جے حضور نہیں اے بھی بے ادبی ہے اے بھی بے ادبی ہے کہ مرشد نو کہنا قدم مبارک ذرا اس صحابہ کو ادب دا پتہ چلیا نا او نہیں سن نہیں بھی تکلیف دیندے نبی پاک نو نا ادب نبی تھی مومن ہومیں بے ادب صدون کمینے باج ادب دے بخشش نہ ہی پاویں مریے وچ مدینے انہیں عرض کی تھی اٹھو ہن اے نبی دی مردی اٹھے نہ اٹھے مرید کی جا کے نبی نو آکے اٹھو بھائی مرید کی جا کے مرشد نو آکے اٹھو اداب مرشد تو واقف نہیں سی انہیں آکھے آکے لے آکے میں بھی ہونا اللہ دے نبی فرمایا بہ جا فرمایا میں نے پہلے چاہیے دے پتہ سی پہلے لے آنے والا بھی بیٹھا ہے مرشد دی نگاہ ہوندی ہے نا اپنے مریدان دے دلوں تے دلوں دے جاسوس ہوندے نے پتہ ہوندا ہے میرے مرید کیڑے ولایت دے مقام تے پہنچے نے کتھے پہنچے نے اے مرشد نو پتہ ہوندا ہے کتھے پہنچے نے گل سناواں حضرت بہاؤدین زکریا ملتانی رحمت اللہ علیہ ملتان دا تاجدار بابا فرید یار ساننا تے ملن آئے بابا فرید نو دو میں یار کرسی تے سامنے بیٹھے تے حضرت بہاؤدین زکریا ملتانی بابا فرید نو پوچھ دے نے ولایت دی کیڑی منزل تے پہنچے ہو تے بابا فرید فرمان لگے حضور میں اس منزل تے ماں جڑی کرسی تے تسی بیٹھے ہو نا ایک کرسی نو ماں آکھا نا اڑ آپ نے جے اینا ہی آکھا تے کرسی اڑ پئی حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی اوپر جا کے منو تے نیچے اتارو بابا جی فرید فرما دے نیچے آ میں اجے کدوں آکھیا اٹھ اجے میں کدوں آکھیا کرسی نیچے آئی تے حضرت بہاؤدین زکریا ملتانی ہنس کے کہنے لگے چنگی پرواز پہ کر دیو اے دلاں دے جاسوس پتہ ہوندا ولایت دی کیڑی مقام تے جا رہے میں اے تے بحث کیتی تے پھر گل دور دی دور ٹر جانی حضرت شیخ صاحب الدین سہروردی رحمت اللہ علیہ سہروردیاں دا امام انہاں دی بارگاہ تے تین ولی آئے ایک حضرت بابا فرید الدین گنج شکر ایک حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی ایک حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ علیہ اے آئے مرید ہونے واسطے حضور شیخ شہاب الدین سہروردی دی بارگاہ کے سانو مرید بنا لو حضرت بابا فرید پہلے حاضر ہوئے آج مرید کرے آجے فرمان لگے نہیں تیرا حصہ میرے کول نہیں حضور میں کدہ مرید ہوں فرما جا حضرت خواجہ قطب الدین بختیار کاکی دا مرید ہو جا کے اچھا ادھر کھانے دا ٹائم ہو گیا بزرگاں دے لنگر کھانے ہمیشہ تو جاری نے اے مدینے میں عادت پئی ہے آج جڑا خان کا ہی نظام ہے نا ساڑھا لنگران دا انتظام جڑا ہے اے مدینے صحابے جڑے صفحہ سا نا او جڑے صحابہ او میرے نبی دے ہر ویلے بوئے تے بیٹھے رہندے حضرت بلال تے ابو ہریرہ ورگے جنہ گھاری نہیں ساری زندگی بنایا نبی پاک دے گھروں لنگر آ جاندا سی تے کھا لیندے سن اے درباری جڑا نظام ہے نا جڑا لنگر دا اے مدینہ تو ٹریا ہے آج بھی تسا جا کے کدے ویکھیا نہیں جدوں مدینہ طیبہ بندہ خواہش کرے میں فلانی چیز کھانی ہے کہ انہوں جا کے نہیں لینی پہنی چیز آپ آ جاندی ہے ایک خان کا ہی نظام مدینہ تو چلے ہے نا لنگر دا اہتمام ہو گیا حضرت شیخ شہاب الدین سہروردی دی بارگاہ تے آپ دی ایک لوڑی تے غلامہ سی مائی وڈیری جئی تے اونا لوگاں دے ہاتھ دلاندی سی مریداں دے نا لنگر تو پہلے ہاتھ دلاندی او پانی دا لوٹا لے کے آئی انہیں ان سارے دے ہاتھ دلانے تے بابا فرید ایکو لوٹے اسے نلنا ہاتھ دوئی جامن لوٹا ختم ہو گیا سارے نو خیال آیا کہ ہاتھ تے سارے دونے سن تے بابا فرید نے کلے نے ایکو لوٹے نہ پورے ہاتھ آپ ہی دھولے نے تے پورا لوٹا ہی پانی دا ختم کر دیتا ہے حضرت شیخ شہاب الدین سہروردی کہنے لگے ایک کیتا جے تے بابا فرید اگو بول کے کہنے لگے جدو نے میرے ہاتھ تے پانی سٹے نہ تے میں اکھ بند کر کے لوہے محفوظ تے وکھیا تے لوہے محفوظ تے لکھیا سی اے مائی دوزخی ہے تے میں لوہے محفوظ تو پانی نہ دھو کے نہ تے اوتھے دوزخی مٹا کے تے جنتی لکھ دیتا ہے فرمایا ایتھے نہیں سا پیا دھوندا میں اوتھے پیا دھوندا سا
اچھا بولو انہاں دے مقام ولایت ہوندے نے مقام ولایت حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ دے مرید نے گناہ کیتا تے دا چہرہ نا راتوں رات کالا ہو گیا سخت کالا 3 دن دے بعد ہولے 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 رنگ ٹھیک ہو گیا 3 دن دے بعد حضرت جنید بغدادی دا خط آیا تے خط کھول کے پڑھیا تے اوپر لکھیا سی چلیا انہیں گناہ نہ کریا کر 3 دن دھوبی بن کے دھونا پیا 3 دن دھوبی بن کے دھونا پیا لے چلا پیرے باہو دے دربار تھے بولے نہیں سبحان اللہ تواڈی سبحان اللہ منو لطف دیندی ہے میں تانوں لطف دے رہا تسی مینوں بھی لطف دیو نا پیرے باہو نے فرمایا مرشد کامل ایسا ہووے جیڑا دھوبی وانگن چھٹے او میلیا تھی کر دے چٹا وچ ذرا میل نہ رکھے میرا مرشد ویسے مینوں وچ نگاہ دے رکھے جم جم جی میرا مرشد باہو جیڑا لو لو دے وچ ویسے تے میلیاں تھی کر دے وے چٹا وچ ذرہ میل نہ رکھے ہو مرشد نے پتا ہوندا میرا مرید کی پیا کردا ہے کیڑے مقام تے پہنچے ہے اللہ دے نبی نو پتا سی نا کہ ایتھے او بھی بیٹھا جڑا پہلے لے آ سکدا ہے جن بیٹھ گیا آپ نے فرمایا تینوں آداب مرشد دا ہی نہیں پتا اور مرشد نو کہنے لگیا اٹھو آپ نے فرمایا کوئی ہور بولو ایک ہور اٹھیا جدا نا آصف بن برخیا جن نہیں انسان ہے ولی ہے نبی دے قدمہ چ بیٹھ کے فیض لے کے ولی بنن والا اٹھ کے کھڑا ہو گیا حضرت سلیمان دا صحابی تے اٹھ کے کہنے لگا حضور میں لے کے آواں فرمایا کنی دیر چلے آویں گا پڑھیے قرآن پھر سنی ماں دا پتر بولے اچھا سبحان اللہ اللہ نے رضا فرمایا قال الذی عنده علم من الكتاب انا آتيك به قبل ان يرتد اليك طرفك پروردگار نے ارشاد فرمایا او بولے آؤ جدے کل کتاب دے وچوں علم ہے جدے کل کتاب دے وچوں علم ہے اللہ نے فرمایا وقال الذی عنده علم من الکتاب او جدے کل کتاب دے وچوں علم ہے ساری کتاب دا نہیں کتاب دے وچوں علم ہے او جدے وچوں علم نال انہاں ولی بن جائے جڑے نبی تے نازل ہوئی ہے او نبی دا کی مقام جدے کل کتاب دے وچوں علم ہے قرآن دے الفاظ وقال الذی عنده علم من الکتاب علم الکتاب نہیں علم من الکتاب کتاب دے وچوں علم ہے اچھا جدے کل کتاب دے وچوں علم ہے او لے آ سکدا سی تے نبی آپ نہیں سی لے آ سکدے پھر کیوں آکھیا کوئی لے آوے آپ کیوں نہیں لے آندا دسنا سی کہ جڑے نبیاں دے بوئے بہ جان نا او جڑے پاکاں دے بوئے تے بہ جان انہاں دے مقام نے کدھر نبی دی گستاخی نہ کر بیٹھی ایتھے تے نبیاں دے بوئے بہن والے دے اے مقام ہوندے نے گرامی قدر حضرات ایک دے نبی پاک دے صحابی حضرت زید صبح آئے میرے نبی فرمائے جس سویر کی میں کیتی ہے عرض کیتی کملی والا دوزخ بھی پیا ویکھنا تے جنت بھی پیا ویکھنا تے او ویکھو یا رسول اللہ دوزخی دوزخ جا رہے جنتی جنت تے جا رہے تے جے اجازت دیو تے میں دس دیاں جنتی کون ہے تے دوزخی کون ہے میرے نبی اپنے ہونٹ مبارک اپنے دندان دے نیچے لے لے انج فرمایا چپ جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھے آؤ کرن گلاں جنہ ویکھ لیا او بول دے نہیں فرمایا پتہ لگیا جڑے نبی دے بوئے بہ جان انہاں دا آ حال ہوندا ہے او زمین تے بیٹھ کے جنت بھی ویکھ دے
بولو بولو جنت بھی ویکھ دے تے دوزخ بھی ویکھ دے نبی دسنا سی میرے بوے تے بہن والے دا آ مقام ہے اللہ نے رضا فرمایا قال الذی عنده علم من الكتاب انا آتیک به قبل ان يرتد الیک طرفک عرض کی تھی نبی اللہ میں لے کے آنا فرما کنی دیر چ لے کے آویں گا عرض کی تھی لاجپالا تساں اکھ بند کر کے کھلنی ہے تخت آ جانا تسی پوچھو گے آسی صاحب جنہیں آکھیا سی کھڑے ہو وہ بے ادب ہے حالانکہ میں کہندہ نہیں بے ادب معاذ اللہ آج انہیں آکھیا نبی اللہ اکھ بند کر کے کھولو اے ادب والا ہے انہیں بھی تو ہوئی گل کی تھی اکھ بند کر کے کھولو انہیں آکھیا کھڑے ہو وہ کھڑا ہونا یا بیٹھنا ہے نبی دی مرضی ہے ہوئے یا نہ ہوئے پر اکھ جھپکنا اے تے اللہ والو ہے نا اے تے انسان جھپکتا رہندا اپنی مرضی دے وچ داخل نہیں انہوں پتا سی نا نبی دے مقام تے مرتبے تے عزت تے ادب دا انہیں آکھیا سرکار میں نہیں کہندا اٹھو تو اڈی مرضی ہے اٹھو پاویں نہ اٹھو بس اکھ تے جھپک دے ہو تے تساں انج کرنا ہے تے تخت آ جانا ہے اللہ دے نبی سلیمان نے فرمایا تخت لے کے آ جاؤ قرآن مجید چلا نے رچا فرمایا اللہ دے نبی نے عرض کرتا ہے نبی اللہ اکھ کھول کے بند کرو یا بند کر کے کھولو نوجوان اللہ دے نبی اکھ جب گئی کہ مفسرین فرما دینا تخت زمین دے وچوں انجی ابل کے باہر آیا کہ جی میں پانی دا چشمہ زمین چو ابل کے باہر نکل جائے اللہ دے نبی اکھ بند کر کے کھولی کہ آپ دے اکھ کھولنا تو پہلے تخت زمین چو ابل کے سامنے آ گیا نوجوانوں بلقیس آئی انہیں بیٹھے تخت میرے دو پہلے آ گیا قدمہ دیا ذرا کہ انہیں کلمہ پڑھیا مسلمان ہوگی سلیمان علیہ السلام ہو دینا شادی بھی کر رہی انہیں کیوں آکھیا آنکھ بند کرو پھر کھولو یہ تخت آوے گا یہ بھی تے کہہ سکتا سی بغیر آنکھ بند کیتیاں ہی آ جائے گا کیونکہ انہوں پتا سی نبی دی جدوں آنکھ ظاہر دی بندی آنی ہے اندر دی آنکھ تے پہلے ہی کھلی ہے انہیں آگیا سونے آنکھ بند کر اے میری کرامت نہیں موجزہ تیرا ہی ہے زور تیرا لگ جانا نام میرا لگ جانا آج نہ مراقبہ کہندے نا آج جڑے بابیا میرے وال ویکھے جی انج کر کے ویکھ دے نا انہوں پتا سی نبی انج کرنا آنکھی بند کرنی ہے ٹیلے نہ دا لگ جانا تے نام میرا لگ جانا انہیں آکھا جی تسی اکھ بند کرو تے تخت آیا نبی اکھ بند کر کے انج کھولی جدو تے مراقبہ کیتا تے تخت سامنے ابل کے آ گیا یاد رکھو میں صرف دو دا ذکر کیتا ہے جی حضرت سلیمان دے دور دے ولی دا آ حال ہے عیسیٰ علیہ السلام دے دور دے ولیاں دا آ حال ہے تے جڑا نبیاں دا امام ہے او دے دور دے ولیاں دا کی حال ہوئے گا پھر اس امت دے ولیاں دے کیا کہنے یہ پچھلی امتاں دے نبیاں دے ولیاں دے آ حال ہیں گرامی قدر پھر امت محمدیہ دے ولی میرے نبی فرما علماء امتی کانبیاء بنی اسرائیل فرما میری امت دے علماء بنی اسرائیل دے نبیاں طرح اونا والے کام کرنگے تو پتہ چلیا کہ اونا دے جڑے نبی کر دے سن نا کام او اس امت دے ولی کر دے یہ نہ کوئی سمجھے اس جملے چکے ہو رہے اس امت دے ولی اونا نبیاں ورگے ماذا اللہ اونا دے جوڑے دی خیرات ورگے بھی نہیں ہو سکتے مگر کام ہو کرنگے جڑے پچھلے نبیاں کیتے حضرت عیسیٰ نے مردے زندہ کیتے ایتھے غوث پاک نے کر دیتے کچھ لوگ ایسے ہوندے نے کہ آپ بھی رب دی نشانی ہوندے نے جتھے قدم رکھ دیں او پہاڑیاں تے او جگہ رب دی نشانیاں بنا دیں دے نے پتہ چلیا کہ نہ تینہ نشانیاں چو اوقات مکان تے افراد انہاں چو افراد ایک ایسی نشانی نے کہ جتھے جتھے قدم رکھ دیں اور رب دی نشانی بن جاندہ ہے اچھا جتھے قدم رکھن اور رب دی نشانی ہے تے جیڑی قبر چ ولی آپ لیٹے ہوئے بے جیڑی قبر چ ولی آپ لیٹے ہوئے وہ قبر نہیں رب دی نشانی اتھے جتھے قدم رکھ دیون اور رب دی نشانیاں بن جا دیا نے اللہ نے رضا فرمایا ام حسبت اللہ صحاب الکافی والرقیم کانو من آیات
آیاتنا عجبا اللہ نے رضا فرمایا اصحاب کہف ساری نشانی نے نوجوان اصحاب کہف کون پہلے سنو قرآن چ ولیاں دی شان کی ہے اللہ نے قرآن چ ولیاں نو کھیڑ کے بیان فرمایا کدھر رب فرماتا اللہ ان اولیاء اللہ کدھر اللہ فرماتا او جڑے اللہ دے ولی نہیں کدھر فرماتا اللہ ولی الذین آمنوا اللہ فرماتا اللہ انہاں دا ولی ہے کدھر اللہ فرماتا اے اللہ دے ولی نے کدھر فرماتا اللہ انہاں دا ولی ہے اے اللہ دے دوست نے اللہ انہاں دا دوست ہے اللہ نے رضا فرمایا میری نشانی نے اے میری نشانی نے نوجوان حضرت پیر باؤ عارفان دے سلطان اے دائی رنگ پیش فرمایا کہ آپ رضا فرما دینے نال کو سنگی سنگ نہ کریے اولنو لاج نہ لائیے ہوں تم کدی تربوز نہیں تھیندے پاویں توڑ مکے لے جائیے ہوں کاواں دے پتر کدے ہنس نہیں تھیندے پاویں موتیاں چوگے چدرائیے ہوں پر کھارے کھو کدے مٹھے نہیں تھیندے پاویں سامنا کھند پائے نال کو سنگی سنگ نہ کریے بھائی بھیڑے نال یاری نہ لائیے جے سنگ لانا تے کسی ایسے نہ لائیے جڑا نال لگاوے گل سناواں حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دا دولہ آپ دیکھو لے کمائی آئی تو انہیں عرض کی تھی سکو میری بیٹی دی شادی ایک تحفہ عطا کرو آپ کو اس ویلے کچھ چیز موجود نہیں تھے مائی نو فرمان لگے مائی او مٹی دا ڈھیلا پکڑ کے لے آؤ مائی ڈھیلا پکڑ کے مٹی دا لے کے آئی تھے بابا جی نے کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ نالے پھونک ماری تے ڈھیلا مائی نو پکڑائے جدو آپ دے ہاتھاں میں تے مٹی دا ڈھیلا مائی دے ہاتھاں چ گیا تے سونے دا ڈھیلا مائی نے جدو ویکھیا کہ بابے کلمہ پڑھ کے پھونک ماری تے مٹی دا سونا بنا دیتا مائی گھر جا کے مٹی دا ڈھیر لا لیا تے کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی سویرے جدو اٹھ کے ویکھیا تے مٹی مٹی رہی سویرے آ کے تے مائی کہنے لگی بابا کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے ماں بھی اسے نبی دا پڑھیا ہے تو پھوکا ماری تے مٹی سونا بن گئی میں ساری رات کلمہ پڑھ کے پھوکا مار دی رہی ہاں تے یہ سونا نہیں بنی فرمایا زبان بھی تے فریدی ہونی چاہی دی ہے نا زبان فریدی ہونی چاہی دی ہے نا تے نالے فرمایا سی کو ولی مٹیاں نو سونا بناتے نہیں نا آئے کہ اسی پھوکا ماریے تے مٹی سونے بنا دئیے دسنا چاہنے ہاں جب ولی دے قرب چاہے تے مٹی سونا بن جاندی ہے تے بندہ تیرا وجود بھی اسے مٹی دے بنے آ کسے ولی دے قرب آنا کسے ولی دے قرب بھئی آسان کر کے عرض کراں مٹی تے ساری ہے زمین تے ساری ہے پر جدو آئی مٹی گو کے تے کسے کمیار دے ہاتھ لگ جائے تے او جدو انہوں آوے تے چڑھا کے تے پھر پیالہ بنا دا ہے نہیں بول دے تسی سبحان اللہ اجے مست نہ ہو جے میں صرف بات سمجھانا ہے تقریر ہے جے میں شروع کرنی ہے مٹی دے ہے ساری مٹی پر جدو کدے کمیار دے ہاتھ لگ جاون پھر وہ بنا دا نا سونے سونے برتن کڑے کڑے سونے پر مٹی اودوں برتن باندھی ہے جدو لگن کمیار دے ہاتھ ہے انسان بھی مٹی دائی پر سونا اودوں باندھا جدو کسے کاریگر دے ہاتھ چڑھ جاوے کوئی کاریگر جدو ہاتھ لگاوے نا ہے تے یار اونج بھی مہندی پتے پر جدو پیسی جاندی ہے نا تے پھر ہاتھے لگے تے پھر رنگ چڑھ دیئے نا پر کدو جدو پس دیئے
جدو آرے ہیٹھا آوے نا لکڑی پھر او دیا کڑے کڑے خوبصورت فرنیچر واردے نے پر ہے وہ لکڑی سی ہے پہلے عام لکڑی سی پر جدو کاریگر دے ہاتھ لگے نا پھر او دا سونا کچھ بڑھیا اللہ نے رضا فرمایا فَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ نوجوانوں انجی اللہ ارشاد فرماتا ہے جدو کسے دی نسبت اصل ہو جائے نال لگ جائے جدو کو کسے دے نال لگ جائے او دی اوقات بڑھ جاندی ہے میں آسان کر کے عرض کرنا نوجوانوں ساڈے محلے مسجد پہ بن دی ہے ایک نوجوان مسجد نال ہی گھر بھی پیا بنا دا ہے انہیں جدوں اپنے گھر دے واسطے اٹھا لے کے آیا تے مسجد قاری صاحب نے آکھیا اپنا گھر بنا رہے مسجد بھی پئی بن دی ہے تھوڑیاں اٹھا مسجد نو بھی عطا کر دے او جا کے پھٹے لگا میں نو اویں دی اٹ دے آ جائے جی میں میرے گھر واسطے دیتی ہے جی میں میرے گھر واسطے اٹھا دیتیاں نے کیونکہ میں مسجد وچ لگانیاں نے اپنے ابو دے سالے ثواب لی مسجد لگانیاں نے نوجوانوں پٹھا بھی ایک ہوئی ہے مٹی بھی ایک ہوئی ہے آگ بھی ایک جے پکینے اٹ بھی ایکو پٹھے تو آئی ہے پر ایک اٹ مکان چ لگ گئی واش روم دے اندر لگ گئی ایک اٹ مسجد دے اندر چ لگ گئی جڑی واش روم چ لگی اوتھے جُتی تو بغیر نہیں جا سکدے جڑی مسجد چ لگ گئی اوتے تے جُتی پا کے نہیں جا سکدے پتہ چلیا جدوں نسبت بدل جائے اوقات بدل جاندی کپڑا تے اسے فیکٹری جو بڑے پر ایک کپڑے دی کمیز بنا لئی دھاگا بھی ہوئی کلر بھی ہوئی فیکٹری بھی ہو بنان والا بھی ہو پر ایک کپڑے دی کمیز بنا لئی تے اسے کپڑے دے نال تھوڑا جا کپڑا اتار کے تے قرآن مجید دا غلاف بنا لیا کمیز نو چمدا کوئی نہیں پر قرآن نو دنیا بعد چم دیئے غلاف پہلے چم دیئے نسبت بدل گئی نا نسبت نے اوقات بدل دیتی پتہ چلے آکے نسبت ہو جائے نا پاکھا دے نال تے اوقاتہ بدل جاتی گانے اوقات بدل جاتی ہے اللہ نے قرآن فرمایا کہ ان اصحاب الکہف والرقیم اصحاب کہف میری نشانی نے جدو نسبت ہو جائے نا پاکا نال تے رب دیاں نشانیاں نال اوقات کی میں بدل دی میں سناواں گل اسی بول دی نہیں میں کی سناواں بادشاہ دقیانوس 7 اللہ دے ولی نوجوان لڑکے سن وقت دے وزیران دے بیٹے سن بڑے امیر لڑکے کلمہ پڑھ لیا حضرت عیسیٰ علیہ السلام دا جیڑا حضرت عیسیٰ دا کلمہ پڑھ دے بادشاہ دقیانوس انہوں قتل کر دے دے اے ولی اصحاب جڑے کہف نے نا جڑے غار والے اصحاب قرآن رب نے فرمایا اے حضرت عیسیٰ علیہ السلام دے امتی سن شہر بھی جو نکلیں کہ بادشاہ کدھر راتوں رات سانو قتل نہ کرا دے جدوں راتوں رات ولی شہر جو نکلے تھے کہ چھوٹا جا کتا ولیہ دے پیچھے ٹر پیا ہن میں تینوں دساں جدوں کتے دی نسبت ولیاں نال ہو جائے وہ جڑے رب دیاں نشانیاں نے کتا جدوں پیچھے ٹریا مفسرین فرماتے ہیں کہ سرخ رنگ دا چھوٹا جا کتا سی علماء نے اسے کتے نام کتمیر لکھے کتمیر ایک کتا جدو ولیاں دے پیچھے ٹریا نا تے ایک ولی نے دھتکار کے آکھیا کتے آ تیرا کام ہے بھونکنا تو بھونکے آتے آواز آبے گی کو پولیس والا یا فوجی خبردار ہو جائے گا کتنے گرفتار ہو گئے تے اسی سولی چڑھ جانا ہے تیرے بھونکن دی وجہ تو تے ولی نے جدو کتے نو دھتکاریا نا تے کتا ولی والے کے کہنے لگا جی میں ولیاں نو نہیں بھونک دا میں ولیاں نو کتا بول کے کہنے لگا نہ میں پونکاں تے نہ میں ٹوکاں تے نہ میں شور مچاواں ہورے
نسبت پاکاں لوکاں کتے میں بھی بخشے آ جاواں. کتا کہنے لگا جی میں نہیں بھونکتا ہوں. نہ کہ پھر آ جا میرے پیچھے. کتا ولی اندے پیچھے ٹر پہ آتے. ولی ایک غار اچھ جا کے نہ تے سوچیا تھوڑی دیر آرام کر لگے. ولی غار دے اندر لیٹ گئے تے کتا غار دے دروازے دے باہر لیٹ گیا. 309 سال ولی اندر ستے رہے. کنے نہیں آواز نہیں ہے کتنے 309 سال ولی اندر ستے رہے تے کتا باہر ستا رہا. 309 سال. 6 مہینے بعد فرشتے آندے نے تے آ کے تے ولیاں دی کروٹ بدل جاندے نے کدھر ولی تھک نہ جامن. تے جدو فرشتے ولیاں دی کروٹ بدل کے باہر نکلدے نے جاندے جاندے کتے دی بھی کروٹ بدل جاندے نے. سورج جدو گزردا تے ولیاں تو تھوڑا ہٹ کے گزردا ہے کدھر ولیاں نو دھوپ نہ لگ جائے. 309 سال اللہ نے ارشاد فرمایا کہ وہ ستے رہے تے کتا باہر لٹے آئے. ہن اللہ نے قرآن مجید جو اس کتے دے بیٹھن دا انداز لکھیا کہ ولیاں دے بوئے تے کیویں بیٹھا. پڑھیے قرآن. اللہ نے بیان فرمایا قرآن مجید کہ کتا بیٹھا کیویں. اللہ نے ارشاد فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعِهِ بِالْوَصِيدِ. پروردگار نے فرمایا انہاں دا کتا انہاں دے دروازے تے اپنے دامن پھیلا کے بیٹھا. نوجوانوں کدے کتے نو ویکھے آج جدو کتا بیٹھ گئے اپنے بازو بھی اگے کر لیندا پیر بھی اگے کر لیندا ہے. کتا اپنے بازو پھیلا کے بیٹھدا ہے. اج بھی کتا جدو بیٹھے ایویں بیٹھدا ہے. اللہ نے قرآن وچ فرمایا انہاں دا کتا انہاں دے دروازے تے بازو پھیلا کے بیٹھ گیا. اس کتے نے دسیا جدو ولیاں دے دروازے آئیے آکڑ کے نہیں آئی دو بازو پھیلا کے منگتے بن کے آئی. فرمایا وَقَلْبُهُمْ لذت لے جا لفظ دی. ان جو کتا لفظ بولیے تو بندہ معیوب لگتا ہے. قلب کتے نو کہندے نے. اللہ قرآن جو فرمایا وَقَلْبُهُمْ. قرآن چ قلبُهُمْ پڑھیے تے ایک لفظ دے بدلے 10 نیکیاں مل دیاں نے. ہے تے کتا ہی نا پر قرآن چ نام آ گیا. اللہ نے فرمایا وَقَلْبُهُمْ. قلب نہیں قلبُهُمْ انہاں دا کتا. پتہ چلیا جدو کسے دا ہوئے نا کسے دا ہوئے اللہ فرما رہا وَقَلْبُهُمْ انہاں دا کتا. انج کتا نہیں انہاں دا کتا. انہاں دے در تے اپنے بازو پھیلا کے بیٹھ گیا. 309 سال ولی اندر ستے رہے. 309 سال دے بعد جدو جاگ آئی نا ایک دوجے نو جگایا ایک دوسرے نو کہنے لگے لگتے کافی دیر ستے رہے ہاں. اوکھ محسوس ہوئی نا ایک یار نو بیلی نو کہنے لگے جا کھانا لے کے آتے پھر اسی غارے چ کھانے ہاں تے سفر شروع کرنے ہاں. اصحاب کہف چو ایک نوجوان نکلیا. وہ جدو بازار چایا تو انہیں دیکھا یہ تے باہر دنیا ہی بدلی ہے. دنیا ہی علیحدہ ہے. دکان تے گیا ایک ہوٹل تے کھانا لین واسطے تے انہیں جدو پیسے دیتے نا تے انہیں دیکھا کہ بازار چ لوگ حضرت عیسیٰ علیہ السلام دیا قسمہ پہ چک دینے. ایک کہندہ منو عیسیٰ علیہ السلام دی قسم دوسرا کہندہ منو عیسیٰ علیہ السلام دی قسم. انہیں آکھیا کہ ساڑھے دورے چتے عیسیٰ دا جڑا نام لیندہ اصولی چڑھ جاندہ ہے اتھے لوگ عیسیٰ دیا قسمہ پہ چک دینے. یہ وجہ کی ہے انہیں جدو ہوٹل والے نو پیسے دیتے نا ہوٹل والے بیکھے تھے کو پرانے زمانے دے پیسے نے تے لگتا ہے دے ہاتھ کو پرانا خزانہ لگ گیا ہے. ہووے نہ تے کسے پولیس والے نو نہ بلا ماں ایدہ پتہ کرو کون ہے. دے ہاتھ کو پرانا خزانہ لگے اے سے ساڑھے دور دے پیسے ہی نہیں ہیں. پولیس والا بلایا گیا. انہیں پوچھا تو کون ہے. نام دسیا. آکھے پیسے کتوں لے کہنے لگا کرنسی ہے. پولیس والے آکھیا اس دور دی کرنسی نہیں تیرے ہاتھ لگ دے کو خزانہ لگیا تو دس تیرے یار کون ہے. انہیں آکھیا غار جو ستے نے. انہوں نے بھی گرفتار کر لیا گیا.
ہن بادشاہ جڑا ہن وقت دا بادشاہ دکیا نوس تے مر گیا، وقت دا جڑا بادشاہ دے دربار سے ایک بحث چل رہی، وقت دے بادشاہ نے وزیرانوں کٹھیاں کر لیا، کہنے لگا جسم زندہ رہندا کہ روح زندہ رہندی ہے، روح تے جسم دے باہر سے آ رہی، کہنے لگا کہ روح دوبارہ واپس آ سکتی ہے، انسان مر کے دوبارہ زندہ بھی ہو سکتا ہے۔ ادھر بادشاہ دے دربار سے بحث پہ چل دی ہے، نوجوانوں در صاحب کف نو گرفتار کر کے تے بادشاہ دے دربار سے پیش کیتا گیا۔ بادشاہ نے ساری کہانی سنی، پوچھدا نوجوانوں کون ہو؟ انہاں کہ حضرت عیسیٰ علیہ السلام دے دور دے نوجوان۔ انہیں آکھیا تمہانوں خبر نہیں، اتے 309 سال پہلے دکیا نوس بادشاہ گزری آئی، انہیں آکھیا بادشاہ سانوں تے خبر ہی کوئی نہیں، اسی تے 309 سال غار جو ستے رہے آئے، اللہ نے سانوں غار وچ دوبارہ زندہ کر کے بھیجے آئے۔ نوجوانوں بادشاہ کہنے لگا آج پتہ چل گیا ہے اللہ انجی زندہ کر لوے گا کہ میں رب نے تو انو آج زندہ کر لے آئے، تے 309 سال دے بعد اللہ نے تو انو دوبارہ زندگی عطا کی تھی ہے۔ آج پتہ چل گیا اللہ قیامت نو بھی لوگوں نو ایویں زندہ کر لوے گا۔ اللہ نے فرمایا کانو من آیاتنا عجبا، اللہ نے فرمایا او میری نشانی نے او جڑے 309 سال دے بعد اٹھ کے غار چوں دنیا وچ آئے، اللہ فرماتا او غار والے میری نشانی نے، او غار والے میری نشانی نے۔ پتہ چلے ولی پاویں غار وچ ہوے پاویں مزار وچ ہوے ہوندا رب دی نشانی۔ ولی دا وجود قرآن چو پیش کرا ہوں۔ اچھا یہ تے ہو گیا صحابہ کا کتے دا کی بنے آؤں، ولی دے در تے بیٹھا سی نا۔ امام غزالی رحمت اللہ علیہ فرماتے نے کتا قیامت انہوں جنت چ جاوے گا، حالانکہ جانور جنت چ نہیں جانے، جانور جنت چ نہیں جاون گے، پر کچھ جانور علماء نے فرمایا جنت چ جاون گے۔ حضرت یونس علیہ السلام نے جنہیں پیڑ چ رکھیا مچھلی، حضرت صالح علیہ السلام دی اونٹنی، حضرت اسماعیل علیہ السلام دی جگہ جڑا دنبا ذبح ہویا وہ دنبا، اس طرح نبی کریم علیہ السلام دی ڈاچی، حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سواری کر دے بعض نے او دا بھی نام لکھیا۔ اس طرح کچھ جانور بعض نے 6 بعض نے 9 بعض نے اس تو زیادہ لکھے کہ جنت چ جاون گے، حالانکہ جانور جنت چ نہیں جاون گے۔ قیامت نو نبی پاک نے فرمایا اگر ایک بکری نے دوسری نو سینگ مارے آئے تے او دا بدلہ ادا کر کے تے اللہ فرماوے گا جانوراں نو کہ مٹی بن جو، جانور مٹی بن جاون گے۔ کافر جدو وکھن گے نا کہ جانور مٹی بن گئے تے کافر کہن گے یا لیتنی کنت ترابا، کاش اسی بھی اج مٹی بن جاندے، اسی مٹی بن جاندے۔ کافر حسرت کرن گے، جانور جنت چ نہیں جاون گے بلکہ مٹی بن جاون گے، پر کتا جاوے گا جنت چ۔ میں سچی دس، بندہ ہوئے شیخ الحدیث تے شیخ القرآن، بندہ ہوئے بڑا دمبی داڑی والا، بندہ ہوئے جبے تے دستاراں والا، بندہ ہوئے بڑا عزت دار تے جنت چ نہ جا سکے تے ذات دا ہوئے کتا تے ٹر جائے جنت چ۔ یار کتے نے کمال کی کیتا، او کتے نے کمال کی کیتا۔ جنت چ جاون واسطے 2 چیزاں بڑی ضروری نے۔ اللہ نے فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن، ایک تے مومن ہوئے تے مومن ہون تو بعد وہ عمل کرے صالح، نماز پڑھے، روزہ رکھے، حج کرے، زکوٰۃ ادا کرے، عمل صالح کرے۔ پہلے تے انسان دا مومن ہونا ضروری ہے تے پھر عمل چنگے ہونا ضروری ہے، پھر جنت چ جاوے گا۔ اچھا کتا نہ مومن تے نہ صالح، اچھا بولو سبحان اللہ، میری محنت ضائع نہ کرے آج۔ ذات دا کتا تے جاوے جنت چ۔ میں تھے بڑی ہمیشہ مثال دینا ہونا، میں اج بھی عرض کر دے ماں۔ فیصل آباد حضرت پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ بہت بڑے خطیب گزرے۔ آپ فرما دے میں ایک دن ٹرین چ سفر کر رہا تھے، میں ٹکٹ لینا بھول گیا
تے چیکر آیا نا جدو ٹکٹ چیک کرنے واسطے تے مینوں خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا تے یا تے مینوں ٹرین تو اتار دے گا یا گرفتار کرا دے گا یا 11 جو نا جرمانہ لوے گا. آپ فرماتے نے میں گھبرا گیا. چیکر جدو نیڑے آیا نا تے کہنے لگا مولوی جی ٹکٹ. آپ فرماتے نے میں گھبرا کے انج ٹرین دے ڈبے چ ویکھیا تے او تاجدار چورا شریف بیٹھے ہوئے حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرسو شریف میرے سائیں لجپالا دے حضور دادا جی حضرت پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ تعالی علیہ آپ تشریف فرما تے آپ دے نال آپ دا خادم بیٹھا ہے. آپ فرماتے نے چیک کرنے میں جنہوں کہنا مولوی جی ٹکٹ تے آپ اشارہ کر کے کہنے میں ہونا نالا میں سارے بولو میں اونا نالا. آپ فرماتے نے چیک کر جا کے بابا جی نے کہنے لگا ٹکٹ. آپ بندے 2 سن پر ٹکٹاں 3 چیک کر آئیاں. چیک کر جدو چیک کر کے چلا گیا تھے آپ اٹھ کے گئے تے جا کہنے لگے شاہ جی بندے تسی 2 تے ٹکٹاں 3 چیک کر آئیاں. ہنس کے فرمان لگے میں نے پتا سی کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے کوئی بغیر ٹکٹا بھی آ جاندہ ہے. آپ فرماتے ہوں دے سلمہ دنیا چاکیا میں انہاں دے نالا میں نہ دنیا تے بچا لیا. قیامت دن ہوئے گا لوگ ٹولیاں بنا کے جنت والے جان گے. میرا ایمان ہے کتا بھی جنت والے ٹر پوے گا تے جنت فرشتے رضوان نے پوچھنا ذات دے کتیا او جنت والے کدھر آ رہے ہیں تے کتا کہے گا ہٹ جاؤ نہ کلا نہیں آیا میں انہاں میں اپنے اپنے مرشدہ دھیان کر کے بولو میں پھر بولیا جے میں تے جڑا ہو جے ہونا دے نال. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں مالی باغ دی بھائی مالی باغ دی اے بھائی راکھی کردہ پھل کچے آن یا پکے آئے اے پیر مریدان تے سر دے رہ دے ان یدون یہ سچے. گرامی قدر حضرات نبی پاک نے فرما تیری ہندوستان ڈیوٹی اوتھے پہنچ اوتھے تبلیغ کر. سارا کفرستان تے ہندوستان سے خواجہ صاحب رحمت اللہ علیہ ٹوڑے جدو ایران تو تے بغداد تو مدینہ طیبہ تو ہوندے آئے نا لاہور تے خیال آیا داتا پیا دی بارگاہ چ حاضری دیواں. واہ داتا تیری عظمت تو صدقے. کوئی ولی داتا صاحب تو بعد ایسا نہیں آیا بر صغیر دے اندر جنہیں داتا دے قدمہ چ حاضری نہ دیتی ہوئے. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے داتا پیا دے قدمین مبارک وال او جڑا اج بھی حجرہ اعتکاف ہے اتھے 40 دن اعتکاف کیتا. خواجہ صاحب رحمت اللہ علیہ دے خواب وچ پھر داتا پیا آئے تھے. آپ نے فرمایا جا ہندوستان دے ولی اساں تینوں ہندوستان دا قطب بنایا. حضرت خواجہ ہند الولی داتا صاحب دا فیض لے کے ٹورے نالے پڑھ دے جا رہے گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کاملارا رہنما. داتا پیا ڈیوٹی لگائی جاؤ ہندوستان جا کے تبلیغ کرو تو انہوں ہندوستان دا قطب بنایا. بابا جی جا کے ہندوستان اجمیر دے ٹبیاں تے ڈیرے لگا لے. پرتھوی راج چوہان دا وقت حکمرانی بڑی اکڑ والا اے بادشاہ سی اکڑ مزاج. نوجوانوں خواجہ صاحب نے جتھے جا کے ڈیرہ لگایا انا ساگر دریا دا کنارہ ہے اس جگہ بادشاہ پرتھوی راج دے گھوڑے تے اونٹ بیٹھ دے نہیں. وہ دے اونٹ چرن واسطے گئے نے گھوڑے چرن واسطے گئے. تیرے بیلے شام دا بیلا آیا وہ دے فوج والے جردوں اونٹ چار کے واپس آئی. انہاں ویکھے تھے کہ درویش اللہ دا ولی بیٹھا ہے. کہنے لگے بابا جی اٹھو
اتنے ساڑے گھوڑے بیٹھنے نے آپ نے فرمایا گھوڑے بھی بٹھا لو میں بھی بیٹھا ہوا انہیں آکھیا بابا نا یہ شاہی استبلے اتنے تیرا بیٹھنا نہیں بندہ اٹھ بابا اتنے ساڑے گھوڑے بیٹھنے نے خواجہ صاحب نے اپنی تھیلی اٹھائی تے کندھے تے لٹکا لئی تے اتھو اٹھ کے دور جا کے بیٹھ گئے فرما دینے جاؤ جی اسی اٹھ جانے ہاں تسی گھوڑے بٹھا لو بیٹھے ہی رہن گے اسی اٹھ جانے ہاں تے گھوڑے بیٹھا لو بیٹھے ہی رہن گے اونا بٹھائے تے بیٹھ ہی گئے سویرے اٹھان دے اٹھ دے ہی نہیں بھئی بیٹھ ہی گئے ساری فوج چرولے پہ گئے گھوڑے اٹھ دے ہی نہیں پرتھوی راج چوہان خبر ملی انہیں آکھا وہ بابے دا ترلا کرو خواجہ صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ چاہے سارے فوجی انہیں آکھا بابا جی معافی دیو یہ گھوڑے نہیں اٹھ دے ایک تو سائیں اٹھانے خواجہ صاحب نے فرمایا چلو بھائی اٹھ پہنے گے اٹھ پہ کیونکہ سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ اوہو پکی خبر آسانو انہاں دے لباں سے جو نکل جائے ان گرامی قدر حضرات بابا جی آکے بیٹھے نا جدو پہلی کرامت گھوڑیاں والی انہاں فوجیاں ویکھ لئی فوجیاں ویکھیا کہ بابا ہر ویلے اللہ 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 کر دے گرامی قدر حضرات ہون خواجہ صاحب رحمت اللہ علیہ انا ساگر دریا وچوں پانی لیندے نے ایتھے آ کے تے انا ساگر دریا وچ ہندو غسل بھی کردے نے جانوراں نوں پانی بھی پلاندے نے کپڑے بھی دھوندے نے انہاں دے نزدیک انا ساگر دریا جڑا حوض تالاب سی نا بڑا مطہر تے پاک پانی سی عقیدہ ہندو یہ رکھ دے سن جڑا ایتھے غسل کر لوے اودے گناہ دھل جاندے نے او پاک ہو جاندے بابے بھی ڈیرا اتھے لایا کہ جتے ہندو ہوندے جاندے رہن ہن جنہیں غسل کرنا وانا پانی لینا ہونا انہیں ویکھنا بابا بیٹھا ہے کھڑی بیٹھ جائیے سونا بڑا ہے نجیب الطرفین سید سی انہاں ہندووں نے قریب آ کے بیٹھنا شروع کرنا پرتھوی نو ساری خبراں بھیجیاں جا رہی ہیں کہ بابا آیا ہے تے لوگاں نو قرب وچ بٹھا رہے ہیں انہیں آکھیا کہ میں ادھر چیک کرا بابا ہے کی یہ انہیں آکھیا کہ ایدہ پانی بند کر دیو پانی نہیں پیوے گا تے کدھر اور چلا جائے گا پیاس لگے گی تے بابا دوڑے گا انہیں آکھیا بابا جی یہ ساڑھا ہندوان دا بڑا پاک تالاب ہے تسی یہ تو پانی نہیں پی سکتے آپ نے فرمایا چلو جی نہیں پیندے بس ایک کلوٹا لے لیں دیو انہاں مشورہ آپ سے کیتا انہاں کہ چلو ایک لے لو ایک کو لوٹے چی دریا بار لے بابے سارا دریا خوش گرامی قدر حضرات ایک دن بابا جانل عید نماز پڑھنے واسطے جا رہے رستے چ دیکھا ہے کہ نبینا بچہ ہی اودے کپڑے پھٹے ہوئے عجیب حالت غربت دا ویدا قریب جا کے فرماتے نے بچے آج تنوں پتہ کہ عید دا دینے تو نواں سوٹ کیوں نہیں پایا غسل بھی نہیں کیتا تیاری بھی نہیں کیتی بچہ بول کے کہنے لگا کہ غسل او کر دینے جنہ دیا ماما زندہ ہونا تیاریاں او کر دینے جنہ دے بھائی تے بہنہ بکھن والے تے کپڑے نویں او پا دینے جنہ دے باپ زندہ ہوں تے میرا ہویا جو کوئی نہ خواجہ معین الدین چشتی اجمیری بچپن چی اس نبی نو گھر لے کے آئے اپنی امی نو ساری کہانی سنائی ماں جی نے غسل کرا کے نویں کپڑے پہنائے اس بچے نو تیار کر کے اپنے پتر دے نال عید دی نماز پڑھن بھیجیا لقب مشہور ہو گیا غریب نواز اے لقب ہولے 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 ہندوستان تک بھی پہنچیا لقب مبارک غریب نواز ہے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سجری غریب نواز حضرت خواجہ غریب نواز رحمت اللہ تعالیٰ علیہ ہونا کہ رامی قدر حضرات خواجہ صاحب دی شہرت ہوگی پورے اجمیر تے ہندوستان دے اندر لوگ دھڑا دھڑا کے نبی پاک دا کلمہ پڑھ دے اچانک کمائی روندی آ گئی کہنے لگی وے بابا انیاں کرامتاں میں کھانا میرے پتر نو پھانسی دی سزا ہو گئی ہے
تے کہن لگی بابا میرا پتر بچا لے میرے پتر نے گناہ بھی نہیں کیتا بے گناہ کہہ دیا اج پھانسی لگ جانی ہے بابا میرے پتر نو بچا لے خواجہ صاحب فرما دینے مائی جے اسی ٹرتے جانے ہیں پر ساڑے جان تو پہلے تیرا پتر پھانسی لگ جائے گا آپ جڑے پہلے مائی دے نال گئی دیکھیا مائی نے پتر سولی چڑھے آئی وہ ماں دے کلیجہ کب گیا تے ماں رہی جا رہی پتر دے پیرا مل دے کے ماں رو رہی خواجہ صاحب دے قریب آئی فرما دینا سولی چار لیا جائے میں حکم دینا اتر آپ جا اور نوجوان زندہ ہو گیا انہیں گلے جو پھندا بھی اتاریا تے آپ نیچے آ گیا تے ماں ہاتھ جوڑ کے کہندی ہے بے بابا اے کیڑا کمال وکھایا ہی فرمایا لوگوں بندے دا اپنے رب نال انہاں کو تے تعلق ہونا ہی چاہیے کہ بندہ کچھ منگے تے رب دے